سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں تہاڈا مزبان شبیر جی۔ اج میں کوئی انگ رنگ لے کے تہاڈی سیوا دے وچ جیہڑا ہے اوہ حاضر نہیں ہویا، بلکہ اک اچیچ سدا جیہڑا ہے اوہ لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہویا۔ وارث شاہ وچار پرچار پریا ساڈی ستھ ہے اور اس ستھ دے چھتر چھاویں اسیں پچھلے 30 سال توں بےبے ببلی میلہ جیہڑا ہے اوہ برابر جیہڑا ہے اوہ کروا رہے ہاں۔ ایہہ میلہ جیہڑا ہے ایہہ ہوندا ہے بوہڑ والا تکیہ، مین بازار، کوٹلی پیر عبدالرحمن۔ ایہہ پاکستان منٹ دے پچھے ہے ایہہ جگہ۔ تے ایہہ میلہ جیہڑا ہے پچھلے 30 ورھیاں توں جیہڑا ہے ایہہ ہو رہیا ہے۔ اس میلے دے وچ پورے پنجاب چوں ہیر گائک، گلوکار، شاعر، ادیب، سوجھوان، سماجی تے سیاسی کامے جیہڑے نیں اوہ رلت کردے نیں۔ ایہہ تن دیہاڑ جیہڑا نا ایہہ میلہ ایہہ ہوندا ہے۔ پہل دیہاڑ جیہڑا ہے اوہ وارث شاہ توں علاوہ جنا پنجابی کلاسک ہے اوہ گایا جاندا ہے، اوہ پڑھیا جاندا ہے، اس تے پرفارمنس جیہڑی اوہ ہوندی ہے۔ اس دے نال نال اک ناٹک جیہڑا ہے اوہ اس تے ہوندا ہے۔ اسے طرح جیہڑے ساڈے سوجھوان نیں، اوہناں دی جیہڑی وچاردھارا ہے، اوہناں تے جیہڑی گل بات ہے اوہ وی ہوندی ہے۔ تے دوسرے دن جیہڑا ہے ایہہ ہیر گائیکی جیہڑی ہے اوہ ہوندی ہے۔ ہیر وارث شاہ پھلوالی ٹاکرا ہوندا ہے، پنجابی مشاعرہ ہوندا ہے تے ناٹک ہوندا ہے تے گل بات جیہڑی ہے اوہ ہوندی ہے۔ تیسرے دن جیہڑا ہے اوہ جھومر ہوندا ہے، ڈھول ہوندا ہے، دھمال ہوندا ہے، بھنگڑا ہوندا ہے، ناٹک ہوندا ہے تے فوک سنگیت جیہڑا ہے اوہ لوکائی دی سیوا دے وچ جیہڑا ہے اوہ پیش کیتا جاندا ہے۔ ایس واری ایہہ میلہ جیہڑا ہے 28، 29 تے 30 اکتوبر نوں جیہڑا ہے ایہہ ہو رہیا ہے۔ ایہہ جنے وی پروگرام نیں، ایہہ 5 وجے جیہڑا ہے شامیں ایہہ شروع ہو جاندے نیں تے دھمی ویلے تیک جیہڑا ہے ایہہ جاری رہندے نیں۔ اس میلے نوں جیہڑا کران دا وڈا ٹیچا ہے، اوہ ہے لوکائی نوں جوڑنا۔ لوکائی جیہنوں کہ کجھ لوکاں نے اپنے جیہڑے کالے مالے نیں، کالے جیہڑے اوہناں دے ٹیچے نیں، اوہناں نوں پُگن لئی اوہناں نے جیہڑا لوکائی نوں ونڈیا ہویا ہے، تقسیم کیتا ہویا ہے، ایہناں دے اندر جیہڑے ویر وٹاپ پائے نیں، جیہڑی دوری پائی ہے، اس دوری نوں مکان لئی، بندے نوں بندے دے نیڑے لیان لئی، کیونکہ میلہ جیہڑا ہے اوہ ملن دا ہی جیہڑا ہے اوہ نام ہے۔ اس دے نال نال ایہہ میلہ جیہڑا ہے اس گل دی وی سار دواوندا ہے کہ ساڈی جیہڑی ہوند ہے، اس دی اک جیہڑی وڈی پہچان ہے اوہ ساڈی بولی ہے۔ سو سانوں ساڈی بولی توں سٹیٹ پدھر تے پربند کر کے دور کیتا گیا ہے۔ اس میلے دے راہیں اسیں کوشش کرنے آں کہ لوکائی جیہڑی ہے اوہ اپنی بولی ول جیہڑی ہے اوہ پرتے، ایہدے نال ودھ توں ودھ جیہڑا ہے اوہ جڑے۔ دوسرا جیہڑے بابے نیں، جیہڑے سوجھوان نیں، جنہاں نے لوکائی دے بھلے دی گل کیتی ہے، سانجھ وہار دی گل کیتی ہے، جیہڑے مڈھلیاں لوڑاں جیہڑیاں نیں، اس دا جیہڑا بھار ہے اوہ ریاست چکے، اس دی گل کیتی ہے، فقر وچار دی گل کیتی ہے۔ ایہہ ساری دی دس پان لئی، ویروے دے نال گل کرن لئی، اوہناں دیاں جیہڑیاں باریکیاں نیں کلام دیاں، اوہناں نوں کھولن دا جیہڑا یتن ہے اوہ اس دے وچ جیہڑا کیتا جاندا ہے۔ ایہہ میلہ جیہڑا نا اک ایجوکیشن دا جیہڑا نا اک بہت وڈا جیہڑا ہے نا اوہ ذریعہ ہے۔ تے اس چینل دے ذریعے اسیں تہانوں سدا دے رہے ہاں کہ تسیں اس دے وچ جیہڑا ہے رلت کرو۔ تہاڈا آنا جیہڑا نا اوہ ساڈے لئی بڑا آدرجوگ ہوئے گا، مانجوگ ہوئے گا اور ایہہ میلہ ویکھ کے تسیں خوش ہووو گے، تسیں چس مانو گے، تہانوں جیہڑا نا اک روحانی خوشی جیہڑی ہے اس دے وچ رلت کر کے جیہڑی ہے ایہہ ہوئے گی۔ میں فیر دسدا جاواں کہ ایہہ میلہ جیہڑا ہے 28، 29 تے 30 اکتوبر نوں جیہڑا ہے ہفتہ اتوار پیر والے دن جیہڑا ہے اوہ ہوئے گا۔ تہانوں ساریاں نوں جیہڑا ہے اس دے وچ رلت لئی سدا ہے۔ مینوں آس ہے کہ تسیں اوتھے آؤ گے تے ساڈے نال ملنی کرو گے۔ کل دا بھلا تے کل دی خیر۔